باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والسماء ذات البروج، والیوم الموعود، وشاہد ومشہود، قتل اصحاب الاخدود، النار ذات الوقود، اذ هم علیہا قعود، وهم علی ما یفعلون بالمؤمنین شہود، وما نقموا منهم الا ان یؤمنوا باللہ العزیز الحمید، الذی لہ ملک السماوات والارض، واللہ علی کل شیء شہید۔ ان الذین فتنوا المؤمنین والمؤمنات ثم لم یتوبوا فلہم عذاب جہنم ولہم عذاب الحریق۔ والسماء ذات البروج، قسم ہے برجوں والے آسمان کی۔ والیوم الموعود، اور قسم ہے اس دن کی جس کا وعدہ کیا گیا ہے۔ وشاہد ومشہود، اور قسم ہے اس دن کی جو حاضر ہونے والا ہے۔ ومشہود، قسم ہے اس دن کی جس میں حاضری دی جاتی ہے۔ قتل اصحاب الاخدود، مارے گئے خندقوں والے۔ النار ذات الوقود، ایندھن والی آگ تھی۔ اذ هم علیہا قعود، جب وہ آگ کے قریب بیٹھے تھے۔ وهم علی ما یفعلون بالمؤمنین شہود، اور وہ اس کارروائی پر جو وہ کر رہے تھے ایمان والوں کے ساتھ، دیکھ رہے تھے۔ وما نقموا منهم، اور انہوں نے نہیں عیب پایا ایمان والوں میں، الا ان یؤمنوا باللہ العزیز الحمید، مگر یہ کہ وہ ایمان لائے اللہ تعالیٰ پر جو غالب ہے، قابل تعریف ہے۔ الذی لہ ملک السماوات والارض، وہی اللہ تعالیٰ ہے کہ اسی کا ہے ملک آسمانوں اور زمین کا۔ واللہ علی کل شیء شہید، اللہ تعالیٰ ہر چیز پر گواہ ہے۔ ان الذین فتنوا المؤمنین والمؤمنات، بے شک وہ لوگ جنہوں نے فتنے میں ڈالا مومن مردوں کو اور عورتوں کو، ثم لم یتوبوا، پھر توبہ نہ کی، فلہم عذاب جہنم، ان کے لیے جہنم کا عذاب ہے، ولہم عذاب الحریق، اور ان کے لیے جلانے والی آگ کا عذاب۔ سورت بروج نیں ابتدائی آیات وچ اللہ تعالیٰ ایمان آلیاں نے ایک واقعے نی طرف اشارہ فرمایا، اور یہ واقعہ پیش آیا حضور صلی اللہ علیہ وسلم نی ولادت توں 50 سال یا 70 سال پہلے۔ مختلف روایات ہن۔ اس واقعے نے متعلق بھی دو ترے روایات ہن کہ ایہہ خندق والے واقعات دو چار دفعہ پیش آئے، اور وہ سارے تفسیر اور تاریخ دیاں کتاباں لکھے ہوئے ہن۔ انہاں چوں ایہہ ہک واقعہ جیہڑا مسلم شریف وچ بھی ہوئے، ترمذی وچ بھی ہوئے، اور مسند احمد ابن حنبل وچ بھی ہوئے، اور بہت ساریاں تفسیراں وچ بھی ہوئے۔ حضور صلی اللہ علیہ وسلم یہ واقعہ خود حضرات صحابہ کرام بیان فرمایا۔ اور اس نا تھوڑا جہا، چونکہ واقعہ لمبا، نچوڑ اور خلاصہ ایہہ ہوئے کہ یمن نے اندر ایک علاقہ نجران، اس نجران نے علاقے نا ایک بادشاہ ہے جس کا نام ہے یوسف، اور لقب اس نا ہے ابو نواس۔ ایہہ جیہڑا ابو نواس ہے، ایہہ بہت ظالم قسم نا بادشاہ ہے۔ بعض لکھیا کہ یہودی ہو گیا، اور نجران نے علاقے جیہڑے لوگ آباد ہے، ان عیسائی ہے۔ 523 عیسوی نے اگے پچھے نا واقعہ، 523 عیسوی، 22 عیسوی، بس ایتھے آپ صلی اللہ علیہ وسلم توں 50 سال پہلے۔ تے ایہہ جادو نا بڑا دور ہے اس بادشاہ نے زمانے چ۔ تے اس نا ایک بڑا بابا، ایک جادوگر ہے، وڈا گرو۔ اس اس آکھیا کہ میرا وقت ہن تھوڑا، میں مرنے آلا، تے توں انج کر، کوئی ذہین جیہا چھوہر ڈھونڈ تاکہ میں اساں جادو سکھا دیواں تے میرے توں بعد تہاڈا ایہہ کم چلنا رہے۔ تو انہاں ایک بڑا اپنے پورے علاقے چوں تلاش کر کے ایک بڑا ذہین بچہ اس جادوگر نے حوالے کیتا کہ اساں تسی جادو سکھاؤ۔ اوہ جادو سکھن لگ پیا نوجوان بچہ، لیکن اوہ جیہڑے جادوگر کول وینا ہے تے راہ تے ایک عیسائی راہب، عیسائیاں نا عالم، اوہ انجے سمجھو کہ راہ تے کوئی ٹوپیاں، مسواک، عطر شطر رکھ کے نال اپنا کوئی کم دھندا بھی کرینا ہے۔ تے اس بچے اس تکیا بھئی بڑا ذہین بچہ اور اچھا لڑکا، تے اس راہب اساں کوئی دین نیاں گلاں دسنیاں شروع کیتی۔ ہن اس جادوگروں کول جادو بھی پڑھے تے اس عیسائی عالم کول علم بھی سکھے۔ ایک دن اوہ آکھنا راہب آں کہ میں ادھر راہب اس کول، جادوگرے کول لیٹ ہو ونجاں تے اوہ ماں سزا دینا، تے ماں کوئی حل دسو، ماں تساں نیاں گلاں تے بڑیاں اچھیاں لگنیاں، تے میرا دل کرے نا کہ میں تساں کول بہواں، لیکن ادھے وینا تے او مرے نا، گھر وینا تے گھروں کاوڑی ہونے۔ تاں اس راہب اساں آکھیا کہ بھئی توں انج کریں، بھئی اس کول لیٹ پہنچیں نا جادوگرے کول، کجھ آکھے تے توں آکھیں اج میں گھر کہیں کمے چ آں، لیٹ ہو گیا۔ تے گھر لیٹ پہنچیں تے جادوگرے نے متھے لا دتا کہ میں اس کول لیٹ ہو گیا۔ تے انج کوئی اپنا بہانہ بنا کے تے توں ایہہ کم چلا گھن۔ بہرحال بچہ دوہاں کول پڑھنا رہیا اور ادھے بھی وینا رہیا، ادھے بھی وینا رہیا۔ ہک دن او لنگھی وینا تاں حضور صلی اللہ علیہ وسلم فرمائن کہ راستے تے کوئی جانور یا کوئی درندہ بیٹھا اور او سارا راہ بند کیتا ہویا۔ ایہہ مسلم شریف نی روایت۔ اور بندے سارے راہ رکے پیا اور کھڑے وین اور ڈرنے پین بھئی شیر ہے، چیتا، جیہڑی شے بھی ہے، ایہہ اگوں ہٹے تے اسی ونجاں۔ تے ایہہ بچہ آیا نا جیہڑے، تے اس آکھیا اج بڑا موقع حق اور سچ سنجاننے نا۔ تے اس ہک پتھر چایا اور پتھر چا کے اس آکھیا، یا اللہ، اگر تہاڈے نزدیک راہب نا دین سچا، تے میں ایہہ تہاڈا ناں گھن کے پتھر مرینا، توں اس پتھر نے ذریعے اس جانوراں ہلاک کر دے۔ اور اگر راہب نا دین سچا تے اساں کجھ نہ تھیوے، اور اس نا جادوگرے نا۔ ایہہ سنو، بسم اللہ پڑھ کے پتھر ماریا، او مر گیا، شیر ہے، چیتا ہے، جیہڑا۔ تاں ہن اس بچے یقین ہو گیا کہ جیہڑا علم اور جیہڑا راہ ہے تے میں ٹرنا پیا، ایہہ راہ بالکل ٹھیک ہے۔ تاں ہور زیادہ اس محنت کیتی، لیکن جتنے بندے ویکھنے پئے نا بھئی نکے جیہے وٹے نال شیر مر گیا یا چیتا، ایہہ میں اپنے کولوں پیا آکھنا، حدیث وچ دابہ نا لفظ ہے کہ کوئی وڈا جانور ہے، اور ظاہر ہے عام طور تے ایہہ نہیں ہونے جیہڑے چیر پھاڑ کے کھاونے والے۔ تاں لوکاں وچ ایہہ گل بڑی آئی، انہاں آکھیا ایہہ گل کوئی ہور ہے بھائی، نکے جاکتے نا وٹا تے وٹے نال ایڈی وڈی شے مر ونجے، ایہہ وچ گل کوئی ہور ہے۔ اور ایہہ بندہ جیہڑا نا، ایہہ کوئی بڑا نیک اور بڑا، او بندے شندے اس کول آون لگ پئے، ماں جادو، ماں ٹونا، ماں اتھے پیڑ اے، ماں اتھے پیڑ اے، ماں کوئی پھوک شوک مار۔ او جاکت جساں پھوک مارے، او ٹھیک ہووے۔ بادشاہ نا ہک وزیر ہے جیہڑا پہلے اکھیاں والا ہے، لیکن بعد وچ نابینا ہو گیا۔ اساں بھی کہیں آکھیا، اس آکھیا، ایہہ چھوہر جیہڑا جادو پیا سکھنا نا، ایہہ بڑا ماہر ہے اور اس جادو نی اتنی تاثیر ہے کہ ایہہ جس بیماریاں بھی دم کرے نا، او ٹھیک ہووے نا۔ تے توں اس کول کیوں نہ وینا؟ او وزیر آیا اور اس آن کے اس نوجوان آکھیا بچیاں کہ بھائی، توں ماں پتہ لگنا ساریاں بیماریاں نا علاج کرے نا، تے مینڈا بھی علاج کر اور میریاں اکھیاں ماں واپس کر۔ اس آکھیا، بھائی، اکھیاں شکھیاں واپس کرنا مینڈا کم نہیں، ایہہ تاں اللہ نا کم ہے۔ تے اللہ کول میں دعا منگنا، اگر او چاہے تے تہاڈیاں اکھیاں ٹھیک ہو ویسن۔ اس نے جیہڑے وے دم درود ول چل پیا نا، تے راہب اساں آکھیا کہ ہک مہربانی کریں، تہاڈا تے بادشاہ نال بھی تعلق ہے، تے توں تے بادشاہ نی طرفوں جادو پیا سکھنا، تے کدائیں نپے گیوں تے ماں بچائیں۔ شودا ہوسی نہ کوئی حلوے والی پارٹی نا۔ بس میں جیلاں شیلاں جوگا کونوں، تے ماں اس پلے نہ پائیں، اگر پھس گیوں تے مینڈا ناں نہیں گئے۔ اچھا، او وزیر جیہڑے وے ٹھیک ہو گیا، تے اکھیاں اس دیاں بحال ہو گئیاں۔ تے او دوئی راڑے بادشاہ کول گیا، تے بادشاہ آکھیا کہ ایہہ کے؟ اس آکھیا جی، او تاں چھوہر جیہڑا تساں متا، او چھوہر دم کرے نا، تے وچ اللہ نا کوئی ناں پڑھنا، تے رب نے ناں نی برکت ہے کہ او بندہ ٹھیک ہووے نا، تے میریاں اکھیاں بھی ٹھیک ہو گئیاں، تے جس رب نے ناں نال اکھیاں ٹھیک ہوئیاں، میں اس تے ایمان گھن آیا۔ تہاڈے والا دین ہن میرا دین نہیں رہیا، میں اپنے رب تے ایمان گھن آیا۔ اساں بڑی کاوڑ چڑھی، اس آکھیا، ایہہ کی ہو گیا؟ او چھوہریاں آن دا، چھوہریاں ماریا کٹیا نے، اس دس دتا۔ اس آکھیا، میں تاں تساں نے جادوگر والا جادو گھٹ پیا سکھنا تے میں تاں اس راہب کول آیا۔ بادشاہ آکھیا، اساں راہب بھی چاہن۔ راہب بھی آ گیا۔ اساں راہباں تے اساں وزیریاں دوہاں انہاں کے نا قتل کر دتا۔ قتل کر کے اساں نوجوان، اس آکھیا بھئی توں بندہ بن ونج، توں میں کہیں ہوری کمیں چ پایا، اپنی جوانی تے رحم کر۔ اس آکھیا، رحم شحم ہو گیا، میں جو کجھ ویکھ گھدا، اس توں بعد ہن جیہڑے تہاڈا وزیر نہیں ہٹیا، جس ہک ویکھی تے میں تے پتہ نہیں کتنے دیہاڑیاں توں اس دیاں شاناں پیا ویکھنا، تے میں ہن پچھاں مڑنے والا۔ بادشاہ آکھیا، اساں گھن ونجو پہاڑ نی چوٹی تے، اور چوٹی توں ونج کے اساں تھلے وگا دو۔ بندے 8، 10 اس نوجوان ناں گھن گئے، پہاڑ نی چوٹی تے گئے۔ جیہڑے اتے پہنچ گئے نا، تے اس نے منہ چوں ہک دعا نکلی، اس آکھیا، اللہم اکفہم بما شئت، اے اللہ، میں ایتھے لگا انہاں اگے آ گیا تے انہاں بہوں سارے۔ توں وی لگا تے میں وی لگا۔ اج ویکھن انہاں وی اپنی طاقت وکھا۔ اللہم اکفہم بما شئت، انہاں نا او سوتر کر جیہڑا توں چاہیں۔ اللہ تعالیٰ فرشتیاں دے ذریعے ہن جتنے گئے ہوئے ہن، انہاں سارا اتوں چا کے تھلے وگایا۔ تے ای نوجوان پہاڑی توں لہہ کے تے وت بادشاہ کول آ گیا، آکھیا، السلام علیکم، میں جناب آ گیا تے تہاڈے میرے بندے کدے گئے نے؟ انہاں آکھیا، تہاڈے بندے اوتھے لگے گئے نے جتھے توں ماں موئنا چاہنا، مر گئے۔ اس آکھیا، اساں نپو۔ 10، 12 بندے اس ہور نپے۔ نپ کے اس آکھیا، اساں کشتی چ گھن ونجو، اور جیہڑے ویلے کشتی دریائے نے وچکار پہنچ ونجے نا، تے اساں وچوں چا کے باہر وگا دے۔ گھن گئے۔ جیہڑے ویلے کشتی سمندر نے وچ پہنچی، تے لڑکے وت آکھیا، اللہم اکفہم بما شئت، اے اللہ، انہاں نا اجے مسئلہ حل نہیں ہویا، انہاں نا بھی اوہ کر جیہڑا پہاڑے والا نا کیتا ای۔ کشتی الٹ گئی اور سارے ڈب گئے، اور اساں اللہ تعالیٰ فرشتیاں نے ذریعے کنارے تے، تے ای وت پہنچ گیا بادشاہ۔ بادشاہ بڑا پریشان ہویا، اس آکھیا، یار، ای تاں جا کجھ میرے نکے تے لڑ گیا، میں اساں مارنا چاہنا، ای اگوں ہور کم کرانا۔ تے اس نوجوان آکھیا کہ توں ماں نہیں مار سکنا، اگر ماں مارنا ای نا، تے میں اپنے مرنے نا طریقہ توں آپ دسیساں، او کر تے میں مر ویساں۔ اس آکھیا، کے طریقہ؟ جان چھوڑ جیکوں چھوڑے نا۔ اس آکھیا، توں بندے اکٹھے کر اک گراؤنڈ وچ، میدان وچ، لکھاں لوگ اکٹھے ہون، میلہ بنا، اسے توں ماں کھڑا کر کے تے تیر مار، تے تیر مارن لگیا آکھ کہ ای تیر میں مرینا پیا اس اللہ نے ناں نال جیہڑا اس چھوہرے نا رب ہے۔ اس لڑکے نا جیہڑا رب ہے نا، اس رب نے ناں نال میں تیر۔ اس آکھیا، ناں تاں گھنے نا میرے رب نا۔ اساں جیہڑا غرور تکبر ہے، میں بادشاہ تے میں رب تے میں فلانا، اس نے منہ چوں بھی ویکھن میرے رب نا ناں تاں نکلے۔ اس آکھیا، میرے رب نا ناں گھن اور ایہہ آکھ کہ بسم اللہ رب ہذا الغلام، میں اس غلام نے رب نا ناں گھن کے تیر مرینا۔ اس آکھیا، ماں این تیر مریسیں تے میں مرساں، نہیں تے تہاڈے سارا ملک مک ویسی، میں نہ مرنا۔ اس آکھیا، ماں منظور ہے۔ بادشاہ جناب پڑ سجا دتا، لا دتا، اور نوجوان اوتھے گھن آئے۔ جس وقت گل بھی پھیل گئی، گل تاں ظاہر ہے پہلے ہی پھیلی پئی ہے بھائی، ایہہ واقعہ ہویا پیا۔ لوگ اکٹھے ہوئے، ہزاراں نی تعداد وچ، لکھاں نی تعداد وچ، اور انجے ہن اس بچیاں تیر ماریا، اللہ نا ناں گھدا اور تیر لگا ایتھے کن پٹی اتے۔ عبداللہ بن تعمر اس بچے نا نام ہے۔ اساں ایتھے تیر لگا اور اس ایتھے ہتھ رکھیا اور بچے نا انتقال ہو گیا، فوت ہو گیا۔ 50 سال ان بعد وچ وت حضور صلی اللہ علیہ وسلم نا زمانہ، وت فاروق اعظم نے دور وچ کدائیں کھدائی وچوں اس بچے نی لاش نکلی یمن نے علاقے چوں۔ اور جس وقت نکلی تے ہنجا ہن بیٹھا ہویا اور ایتھے ہتھ رکھے ہویا۔ انہاں ہتھ پچھاں ہٹایا تے خون نے فوارے چھٹ گئے۔ 60، 70 سال توں بعد۔ تے حضرت عمر آ گورنر خط لکھیا کہ اک لاش ملی تے اس نے انگوٹھی اس نے ہتھے وچ جس تے لکھیا ہویا اللہ ربی، مینڈا رب، مینڈا اللہ۔ تے ہنج اس نا واقعہ۔ حضرت عمر فرمایا، ایہہ او عبداللہ بن تعمر ہے، اساں ہنجے ہن وت دوبارہ اس نا ہتھ اوتھے رکھ دیو اور اساں قبر وچ دفن کر دیو، ایہہ قیامت تک ایہہ انجی رہسی۔ تے اللہ تعالیٰ صحابہ کرام بھی او مجاہد تکایا کہ تسی بھی مجاہد ہو تے تساں توں پہلے بھی مجاہد گزرا، دوئیں ہک دنیا تک گئے نو۔ تے ایہہ نوجوان جس وقت شہید ہویا نا جی، تے اس نی شہادت تے ہزاراں لوگ جیہڑے کھڑے ہیں نا، جاکو تک کہیں دائے چاہے نا، دعوت آلا تے اللہ نی طرف بلاونے آلے آکھنے کہ مرن لگے بھی ایہہ جا کم کر ونجو کہ لوگاں ہدایت مل ونجے۔ جس وقت انج ہویا تاں ہزاراں لوگ یکدم ابھرے۔ انہاں آکھیا، اسی بھی ایمان آننے آں اس جاکتے نے رب تے۔ جس وقت جس بادشاہ بے بس کر دتا، مجبور کر دتا، اور اج او اس چھوہرے نے سامنے بالکل لاچار ہو کے تے انجی پیا کرے نا جی کون ای آکھنا پیا، تاں وت اسی بھی اسی رب نے آں نا جس رب نا ای نوجوان ہے۔ تاں او جناب ہک نہیں تے ہزاراں آ گئے۔ بادشاہ اس کو چونکہ طاقت ہی ہونی اور غرور، طاقت نا نشہ ہونا، اس آکھیا ٹوہے کھٹو اور ٹوہے کھٹ کے اگ بالو اور اگ بال کے انہاں سٹو اگیاں وچ۔ 20,000 آدمی نے قریب اس انہاں خندقاں وچ سٹے اور اتے جیہڑے اس نے نالے آلے بیٹھے نے، انہاں تراڑیاں پئے مرینے اور جناب سیٹیاں پئے مرینے، خوش پئے ہونے اور ایمان آلے جیہڑے نے انہاں چا چا کے انہاں خندقاں وچ پئے سٹینے۔ جیہڑے ویلے اتنی تعداد ایمان آلیاں نی وچ کد گئی اور قربان ہو گئے۔ اور بعض مفسرین لکھیا کہ انہاں تے اللہ انعام ایہہ کیتا کہ ان اگی پچھوں وینا اے، اللہ انہاں پہلے ہی موت دے دین، تاکہ انہاں سڑنے نی تکلیف وی نہ ہوئے۔ حدیث وچ آنا، اک عورت اے بھئی انہاں وچوں سٹیا گیا، اس اپنی جھولی چ جاکت چایا وے، تاں انہاں پہلے بچیاں نپ کے اگی چ وگایا، تے وت اس مئیوں سٹن لگے نا، تے اس نے تھوڑے جیہے قدم ڈگمگائے، تاں اندروں پتر اے اس جیہڑا دودھ پینا جاکت اے، اس اگی وچوں آواز دتی، اس آکھیا، "اماں لگی آ، إنك على الحق، توں حق تے، تے اگی توں نہ ڈر، اندر تے جنت نے باغ کھلے پئے نیں۔ لگی آ، اللہ نے ناں تے پچھے نہیں ہٹنا۔" ماں وی کد گئی، اس آکھیا، "اسی وی وچ آں۔" اللہ تعالیٰ وت ہوا چلا کے فرشتیاں نے ذریعے اور ایہہ ساری اگیاں چا کے انہاں اتے جیہڑے بیٹھے ہن نا، انہاں وی اللہ تعالیٰ بھسم کر کے اور جہنم نے عذاب نے مستحق بنا دتا۔ اور اللہ انہاں نا اور انہاں نے اس ایمان نی قربانی نا ایہہ واقعہ اتھے بیان کیتا۔ اور اس واقعہ مفسرین نقل کر کے فرمایا کہ حضرات صحابہ کرام ان تمام قربانیاں دین واسطے دتیاں، جیہڑیاں قربانیاں کئی امت نے کئی بندے دتیاں۔ اگی چ وی کدین، سمندراں چ وی گئین، اور سولیاں تے وی لٹکے، نیزے نیاں دھاراں تے، تلوار نیاں دھاراں تے، نیزے نیاں انیاں تے، اور جناب تلواراں تھلے، جتھے وی کہیں کھلاریا، بسم اللہ کر کے کھڑو گئے تے کوئی ہک وی اپنے جائی توں پچھاں نہیں ہٹ۔ اس نا واقعہ۔ والسماء ذات البروج، پہلے اللہ تعالیٰ چار پنج قسماں کھادیاں۔ فرمایا، قسم اے ماں برجاں آلے آسمان نی۔ برجاں توں مراد ستارے، سیارے، اللہ تعالیٰ نے آسمان تے ہون۔ اور بعض آہدن بروج نا معنی محلات، کہ ماں وڈے وڈے محلاں نی قسم اے جیہڑے آسماناں تے میں بنائے وین فرشتیاں واسطے یا جنتیاں واسطے، یا برجاں آلے آسمان یا ستارے اور سیارے آلے آسمان نی ماں قسم اے۔ والیوم الموعود، اور اس دن نی قسم اے جس دن نا تساں نا وعدہ کیتا گیا، اور اس دن توں مراد اے قیامت نا دن۔ وشاہد ومشہود، اور اس دن نی قسم اے جیہڑا دن آپ آنا، ومشہود، اور اس نی قسم جیہڑے اتھے حاضر ہوسن۔ اس نے علماء بہت سارے مطلب لکھے ہن، لیکن ہک دو مطلب بہت راجح ہن، زیادہ صحیح ون۔ انہاں چوں ہک ایہہ وے کہ شاہد، اس توں مراد اے جمعے نا دن، کیونکہ جمعہ خود آنا اور ہر جائی تے آنا، جتھے کوئی بندہ رہنا پیا اتھے جمعہ موجود اے، اتھے وی جمعہ پڑھ سکنا، مسیتی آ سکنا، تے جمعہ آپ آنا، تے قسم اے جمعے نے دن نی۔ اور مشہود توں مراد اے 9 ذی الحجہ، جساں اسی عرفات نا دن آکھنے آں۔ عرفات نا دن ہر جائی تے نہیں آنا، ایہہ عرفات نا دن صرف مکے چ ہی آوے۔ جس اس دن نی عبادت نا مزہ چکھنا، اساں پوری دنیا توں ٹر کے اتھے عرفات نے میدان وچ وینا پوسی۔ تاں اللہ پیا آہنے، ماں قسم اے اس دن نی جیہڑا ہر جائی تے آنا، اور ماں قسم اے اس دن نی جساں لوگ حاصل کرنے واسطے ہکی میدان وچ وینے۔ تے جتھے لوگ اکٹھے ہونے ہن، اس دن نی وی قسم، اور جیہڑا دن روز لوگاں کول آنا، جمعے نا دن، اس نی وی ماں قسم اے۔ اور بعض آکھنے ہن کہ شاہد اور مشہود توں مراد وی قیامت اے۔ شاہد جیہڑا قیامت نا دن اپنو آپ آسی، مشہود ان لوگ جیہڑے قیامت آلے دن اللہ نی بارگاہ وچ قیامت نے دن واسطے، یعنی ساری کائنات نے لوگ، انہاں اتھے حاضر کیتا ویسی۔ تاں حاضر ہونے آلا دن یعنی قیامت نا، اور حاضر ہونے آلے لوگ جیہڑے قیامت آلے دن جمع ہوسن۔ لیکن اتنی گل ثابت ہو گئی کہ شاہد توں مراد اے دن اور مشہود توں مراد اے جمع ہونے آلے لوگ، چاہے ان عرفات تے جمع ہونے تے چاہے ان قیامت آلے دن جمع ہوسن۔ قتل اصحاب الاخدود، فرمایا ہلاک ہو گئے اور تباہ ہو گئے خندقاں کھودنے آلے۔ جیہڑے وچ انہاں سٹے ہن، ان نہیں تباہ ہوئے، تباہ ان ہوئے ہن جنہاں انہاں سٹا۔ حالانکہ اگی چ ان وی سڑے ہن، ان وی سڑے ہن، پر اللہ ایہہ سمجھانے پئے ہن کہ جیہڑے سڈے واسطے سڑن، ان ہلاک نہیں ہونے، جیہڑے سڈی اگی نال سڑن، ان ہلاک ہونے۔ اگی اگ ہک ہی ہوے تے دوویں ہکی میدان وچ پر سڑنے ہن، پر ہک سڑ کے جنت وچ وینا پیا اور ہک سڑ کے جہنم وچ وینا۔ اس توں اللہ انہاں پیا رہے، قتل اصحاب الاخدود، مارے گئے ہن خندقاں کھودنے آلے، النار ذات الوقود، جنہاں بڑی ایندھن آلی اگ روشن کیتی ہئی، بڑی اگ بالی ہئی نے، بڑی محنت کیتی ہئی نے۔ اذ هم علیہا قعود، اور آپ اتے بیٹھے ہوئے مومناں نا تماشا تکنے واسطے۔ وهم علی ما یفعلون بالمؤمنین شہود، اور جو کجھ ایمان آلے نال کرینے پئے، اتے بہہ کے ویکھنے وی پئے، نظارے وی کرینے پئے، تراڑیاں وی مرینے پئے، مومناں اگی چ وی سٹینے پئے، اور ایہہ سمجھی بیٹھے کہ شاید ایہہ لاوارث ہن۔ انہاں نہیں پتہ کہ انہاں نال اک طاقتور خدا وی اتے موجود ہے۔ وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد۔ تے انہاں اگی وچ سٹنے نا، وجہ ہک ہی ہے کہ ان ایمان گھن آیا ہے اس اللہ تے جیہڑا ساری کائنات تے غالب وی ہوے، الحمید، اور قابل تعریف وی ہوے، جیہڑا تعریفاں نا مستحق ہے، اس خدا تے ان ایمان گھن آیا، بس انہاں نا قصور ایہا کجھ ہے۔ اور اوہ خدا الذي له ملك السماوات والأرض، اللہ اوہ ہے جس واسطے زمین اور آسمان نی بادشاہی ہے۔ والله على كل شيء شهيد، اللہ تعالیٰ ہر چیز تے گواہ ہوے۔ میں ویکھنا پیاں تسی کی کجھ کرینے پئے ہو۔ إن الذين فتنوا المؤمنين والمؤمنات، جنہاں لوگاں مومن مرد اور مومنہ عورتاں آزمائش وچ پایا، اگی سٹا، ثم لم يتوبوا، وت انہاں توبہ نہیں کیتی، فلهم عذاب جهنم، انہاں واسطے میں، تساں نی اگ تے جنے آپ ہن بالی نے نا تے وت بجھ وی گئی۔ جیہڑی اساں بالی وئی ہمیشہ توں بلنی پئی اور کدی بجھسی وی نہیں۔ جیہڑا اس وچ ویسی، اساں پتہ لگسی کہ میں کتھے آیا۔ فلهم عذاب جهنم، انہاں واسطے جہنم نا عذاب ہے، ولهم عذاب الحريق، اور انہاں واسطے جلا دیونے والی اگ۔ اللہ بھائی حفاظت فرمائے۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين۔ اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم۔ صلى الله تعالى على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين۔